بھائی ریاض، ایہہ سمان دے ماموں دے گھر محفل پئی ہوندی اے۔ ایہہ اوہناں دے ماموں سامنے بیٹھے نیں۔ تے بھائی شفیع دا تے ایس وقت میں آہنا پئی اوہ تے ذرا کھلار کے رکھیا کر، کیوں پچھے وی جانی اے، چانگائی وی جیاں ویکھنا پیا، رزاق وی ویکھنا، میرا ابو اے۔ تے ہو سکدا آپاں سیما وی ویکھ ای لئے، کیہڑا کوئی تسیں رینج او آپے چ۔ اوئے نئیں، ویکھی تاں صحیح اے نا۔ تے آہ ذرا کو ندیم تے کھلار کے رکھیا کر، پتہ لگے۔ آہ چہرہ موہرہ جیہڑا اوہ محفل دا اے۔ تے شروع جیہڑا اے کرنے آں بھائی ریاض دے شعر توں۔ آ اکو تیری اوٹ خدایا، تے ہور نئیں نا کجھ سجھدا۔ او جس دیوے نوں توں آپے ای بالیں، او نئیں کسے توں بجھدا۔ تے سب سئیاں رل پانی نوں گئیاں، تے کوئی کوئی مڑسی بھر کے۔ او جنہاں نے بھر کے سر اتے دھریا، تے او پیر دھرن جر جر کے۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے دشمن مرے تے خوشی نہ کریے، او تے سجناں وی مر جانا ڈیگر تے۔ دن گیا اے محمد تے اوڑک نوں ڈب جانا۔ تے دھیاں نوں پردیس وے بابل، او پتراں نوں جاگیراں، دکھ سکھ سہنا کجھ نہ کہنا، تے دھیاں دیاں تقدیراں۔ تے ماں مرے مک جاندے پیکے، او تے باپ مرے گھر ویہلا، بھائی جے مرن محمد بخشا، تے اجڑ جاندا اے میلہ۔ تے میلہ میلہ ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلہ۔ جس میلے وچ میل نہ ہووے، تے او فیر کاہدا اے میلہ؟ واہ، سبحان اللہ۔ تے قدر نبی دا اے کی جانن، او دنیا دار کمینے۔ قدر نبی دا جانن والے تے سو گئے وچ مدینے۔ تے قدر پھلاں دا گرج کی جانے، او مردے کھاون والی۔ قدر پھلاں دا بلبل جانے، او صاف دماغاں والی۔ تے دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے بلبل باغ چمن دے اندر، او آلھنا رہی اے بناندی۔ نہیں سو چڑھیا توڑ محمد، تے اڈ گئی اے کرلاندی۔ تے ساہ ساہ جوڑ سنگت دے ڈٹھے، اتے اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں اک پل نہیں ساں جیوندے، تے اج اوہ شکلاں یاد نہ رہیاں۔ تے قلب میرے نوں جندرا وجیا، او کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے در مرشد دا چھڈیں ناہی، تے ہو جاویں دا روگی، جیہڑی بکری اجڑوں نکھڑی، تے اوہ بگھیاڑاں جوگی۔ تے زیراں زبراں شداں مداں، تے سب شان اوہدی وچ آئیاں۔ عاماں لوکاں خبر نہیں کوئی، اوہ خاصاں رمزاں پائیاں۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے خاص خاص جتنا قدر نہیں میرا، تے صاحب نوں وڈیائیاں۔ میں گلیاں دا روڑا کوڑا، اتے میل چڑھایا اے سائیاں۔ تے اوڑک اک دن مرنا اے بندے، او کیا اگے کیا پچھے، نیت پریت سجن دی وچ مریے، تے پتہ سجن نوں لگے۔ تے جنہاں جو لیا آلس ویلے، او آلی ہو گئے پکے، چرکاں اٹھ کے او جو محمد تے لوک تماشا تکے۔ تے رس تمے دا کوڑا ہوندا، او اثر ہوندا وچ بیاں۔ جیہڑا کم ماواں کردیاں، تے اوہ وی کردیاں دھیاں۔ تے جیہڑے تونبے گڑتی دیندے، اوئے اوسے ای تونبے پانی۔ جیہڑے آؤندے میل محمد، تے اوہ وی آؤن مکانی۔ تے پچھلی راتی کالیے کولے، اتے بول غماں دی بولی، نہ وس تیرے، نہ وس میرے، او لکھیا پے گیا جھولی۔ تے بھائی شفیع میاں صاحب آہندے نیں، اچھا جی۔ او دل دئیے تے اوتھے دئیے، جتھے محرم ہووے دل دا۔ بے قدراں نوں دل نہ دئیے، اوتھوں برا نتیجہ ملدا۔ تے اصلاں نال جے نیکی کریے، تے او عمراں نہیں بھلاندے۔ بے اصلاں نال نیکی کریے۔ الٹا چا مرواندے۔ تے باغ بہاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ تے غضنفر عباس منج دا پسندیدہ شعر اے۔ او یاراں باجھ آرام نہیں آوندا، تے جچر بہویے نہ جڑ کے، او ککڑ بانگ دتی نہیں آیا، تے اجے شہزادہ مڑ کے۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چھڈدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ واہ، سبحان اللہ۔ تے جنہاں عشق نمازاں پڑھیاں، اوئے او کدے نہیں مردے، ولیاں دے درباراں اتے او ویکھ لو دیوے بلدے۔ تے ولی اللہ دے مردے نہیں، او کردے نیں پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں او ٹر گئے نال خموشی۔ تے ولی اللہ دے پانڈا تک کے، او تے پاندے خیر حضوروں، جیہڑے پاک غروروں ہوون، سو پر کر دیندے نوروں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے، لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ تے نہ رووو اکھیو ڈک لو اتھرو، او تے کجھ نہیں جے بندا رویاں، جیوندیاں تے دکھ مکدے نہیں، اے دکھ مکدے نیں مویاں۔ تے بہتی خوشی غمی برابر، او اس وچ شک نہ جانی، سک جاندے او رکھ محمد، او جنہاں نوں بہتا پانی۔ تے بے وقوفاں دی مجلس یارو، او جیویں دکان لوہاراں، بھاویں کنا کنج کنج بہویے، او چنگاں پین ہزاراں۔ تے چنگی مندی او سجناں کولوں تے سہ واری ہو جاندی، یار یاراں دا او گلہ نہیں کردے، تے اصل پریت جنہاں دی۔ واہ، سبحان اللہ۔ تے میلے کپڑے صابن تھوڑا، او کچراں مل مل دھوواں، سینے دے وچ داغ سجن دا، او یاد آوے تے روواں۔ تے ٹر گئے۔ باہواں دا، او ہن جائیے کیہڑے پاسے، تے ٹر گئے نیں دلدار دلاں دے، او وطنوں چک مہاراں، اجڑی وستی ایہہ نظری آوے، تے کنڈ دتی جد یاراں، تے لمی رات وچھوڑے والی، تے ہوندی اے سیہ وریاں دی، کون لیاوے خبر محمد، او سجناں دور گیاں دی۔ تے لے فیر یار حوالے رب دے، تے ملنا نال نصیباں، او تساں اساں نوں بھل نہ جانا، تے رکھنا یاد غریباں۔ تے لے فیر یار حوالے رب دے، او مل لے جاندی واری، اس ملنے نوں سکدا رہسیں، تے بہہ کے عمراں ساری۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں۔